نوجوان فرشتے نے اللہ دے گھر بیت المعمور دا طواف کرنا شروع کر دیتا. اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو. عرض کی تھی اللہ سانو لگدا تو ناراض ہو گیا سی تینوں راضی پہ کرنے آؤ. اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی. اللہ نے فرمایا فرشتوں زمین تے اتر جاؤ, اس بیت المعمور دے نیچے جا کے جو دا کعبہ بناؤ. فرشتیاں نے زمین تے کعبہ بنایا. عرض کی تھی اللہ کعبہ کیوں بنوایا؟ فرمایا تو انو لگا میں ناراض ہو گیا, تو بیت المعمور دا طواف کیتا میں راضی ہو گیا. فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے, جدوں گناہ کر کے میں نو ناراض کر لیں گے او کعبے دا طواف کرن گے میں انہاں تے راضی ہو جاواں. اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا, علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکما دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی, جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی, جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی. جدی روح نے ایک باری لبیک کہا زندگی چے کا حج کرے گا, جدی روح نے 2 مرتبہ لبیک کہا زندگی جو 2 حج کرے گا, جدی روح نے جنی مرتبہ لبیک کہا اتنے حج کرے گا. بڑے خوشبخت لوگ جنہوں نے اللہ کریم نے اپنے گھر بلایا, اپنے گھر جڑا ایمان دی حالت وچ ایک بار کعبے نو ویکھ لوے اللہ او دے گناہ سارے پچھلے معاف کر دیندا ہے. وہ انج گناہوں تو پاک ہو جاندے جویں اج اپنی ماں دے بطن وچوں پیدا ہویا, یعنی اس قدر وہ پاکیزہ ہو جاندے. تو گرامی قدر حضرات, حج بیت اللہ کرنا ایک ایمان والے واسطے زندگی دی سب تو بڑی سعادت ہے کہ وہ اپنے رب دے حضور پیش ہو جائے. نبی کریم علیہ السلام نے حج بیت اللہ دی فضیلت دے متعلق ارشاد فرمایا جنہوں اللہ طاقت دے وے, استطاعت دے وے اور اس کے باوجود بھی وہ حج نہ کرے, فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے, یعنی وہ دے ایمان دی گارنٹی کوئی نہیں. جڑا استطاعت اور طاقت ہون دے باوجود بھی اللہ دے گھر دا حج نہ کرے. حج بیت اللہ دی سعادت حاصل کرنا ایک ایمان والے واسطے زندگی دا سب تو بڑا ارادہ او دے دل دی خواہش ہے. قرآن مجید اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. فرمایا کہ جنہاں وچ اللہ نے استطاعت دیتی, جنہاں اللہ نے طاقت دیتی, یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے, فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے. اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے, ہن میں کو مزدوری مانگ لواں. اللہ نے فرمایا جی ابراہیم تسی منگو. عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا, ایک تے دعا کی تھی کہ یا اللہ میں کملی والا عطا فرما دے, میری نسل چو پیدا فرما. اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے, میرا بیت اللہ بنایا ہے, تو اتھے لوگوں نے حج کرنا واسطے آنا ہے, تو ذرا لوگوں نے حج واسطے اعلان تے کرو. ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا, اعلان کیے فرمایا بَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ. ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے, میرے حج واسطے. ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے کہ آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ. اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو, آؤ میرے گھر دا طواف کرو. تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. یعنی کہ اللہ فرماتا کہ سونے جب تو اعلان کرے گا
پھر یہ پیدل میرے گھر وال دوڑن گے، پھر یہ دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں، انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے۔ پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا، میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا، بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے یہ فضیلت عطا فرمائی، فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے، پر جڑا پیدل حج کرے اور ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے۔ صحابہ عرض کیتی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے؟ فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے، او دے ہر قدم دے اتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے۔ تو ہر نیکی لکھ نیکی جس برابر ہے، عام نیکی نہیں، فرمایا حرم دیاں 700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا۔ تو گرامی قدر حضرات، پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے۔ پاکستان چو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے، اسی کتابچ پڑھنے کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگوں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے، اللہ نے انہوں نے فضیلت عطا کی دیا۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا، پڑھیے قرآن، سارے بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا۔ یہ سارے دیوانیاں دی اپنی اپنی محبتہ نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے، تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتہ لے کے سارے آندے نے، اللہ سارے نو اجر کثیر عطا فرمائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے، آپ نے ارشاد فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا، علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکمہ دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ جدی روح نے ایک باری لبیک کہا زندگی چے کا حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کہا زندگی جو 2 حج کرے گا، جدی روح نے جنی مرتبہ لبیک کہا اتنے حج کرے گا۔ نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے، پر انہاں دی روح نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی، پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے، امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندہ۔ بھائی نبی پکارے تے امتی عالم ارواح تو سن لیندے تے جے امتی پکارے تو بولے نہیں سبحان اللہ۔ بھائی جی امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندہ نا۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو، یہ مطلب ہے حج ابراہیم علیہ السلام دے دور وچ بھی ہے سی، پر نہیں تاریخ پڑھ کے دیکھو حج اس تو پہلے بھی سی، آج بھی بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نبی آج بھی حج کرنا ہوں دنے، فرشتے بھی حج کرنا ہوں دنے۔ نبی کریم حج واسطے جا رہے تھے، اچانک نبی کریم نے فرمایا وعلیکم السلام، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تے کسے لے آئی نہیں تے جواب کنو دیتا جی؟ حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام حج کرن جا رہے نے، انہوں نے سلام آکھیا میں جواب پہ دینا ہوں۔ یہ مطلب ہے کہ آج بھی نبی حج کرنے واسطے، فرشتے حج کرنے واسطے آندے نے، انسان اتھے پتہ ہی نہیں کیسی کیسی مخلوقات اللہ دے کردہ حج کرنے واسطے آندیا نے۔ حج اسلام تو پہلے بھی ہو رہا، اسلام تو بعد الحمدللہ آج تک اور تا قیامت حج ہوندہ رہے گا۔ حج دی اللہ نے قرآن مجید اندر جڑے فضائل بیان فرمائے اوتے موجود ہیں،
احادیث جڑے بیان فرمائے موجود ہیں اللہ نے جدو حضرت آدم نو بناندا ارادہ فرمایا نا تو خالق نے فرمایا فرشتے اکٹھے ہو جاؤ سارے اکٹھے ہو گئے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین فرمایا میرا ارادہ ہے کہ میں ایک انسان مٹی دے نال بناواں ایک بشر بناواں انی جاعلک للناس انی جاعل فی الارض خلیفہ میں زمین تے اپنا ایک خلیفہ بنان والا فرشتے آکھے یا اللہ نہ بنائی تو پہلے جنات نو بنایا انہوں نے تباہی کر دی تھی زمین ہوتے میں یفسد فیہا ویسفک الدماء انہاں خون ریزیاں کیتیاں فساد کیتے جنگا کیتیاں ایک دوسرے نو قتل کیتا یا اللہ تو پھر مخلوق بنا لگئے نہ بنائی یا اللہ یہ بھی خون ریزیاں تے فساد کرے گا اللہ نہ بنائی اللہ نے آدم نو بنا لیا ہن فرشتیاں نو خیال آیا کہ اللہ ساڑے کو پوچھ نہیں سی رہا اللہ سانو دس رہا سی کہ میں بنا لگا تے اساں اللہ نو مشورہ دے دیتا جتھے بیت اللہ ہے نا کعبہ شریف ہے یہ بالکل آسمان تے اوپر بھی ایک کعبہ ہے او فرشتیاں دا کعبہ ہے انہوں بیت المعمور کہندے نے فرشتے بیت المعمور چ نماز پڑھ دے نے نوجوان فرشتیاں نے اللہ دے گھر بیت المعمور دا طواف کرنا شروع کر دیتا اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو عرض کی تھی اللہ سانو لگدا تو ناراض ہو گیا سی تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی اللہ نے فرمایا فرشتے زمین تے اتر جاؤ اس بیت المعمور دے نیچے جا کے جدا کعبہ بناؤ فرشتیاں نے زمین تے کعبہ بنایا عرض کی تھی اللہ کعبہ کیوں بنوایا فرمایا تو انو لگا میں ناراض ہو گیا تو سب بیت المعمور دا طواف کیتا میں راضی ہو گیا فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے جدوں گناہ کر کے میں نو ناراض کر لین گے او کعبے دا طواف کرن گے میں انہاں تے راضی ہو جاواں پتہ چلیا سی دنیا تے بعد چاہے ساڑھے آن تو پہلے رب نے ساڑھی بخشش دا سامان بنا دیتا اکھا کعبہ بناؤ تاکہ اس گھر دا آ کے طواف کرن تے میں انہاں تے راضی ہو جاواں جدوں پیدل آ کے او دے گھر دا بندہ طواف کر دے نا یاد رکھیو میں تے تسی اپنے گھر انہوں بلانے ہاں جدنا ساڑھا پیار ہو گئے کدے کسے نے دشمن نو بھی گھر بلایا نہیں نا اسی انہوں دعوت دے کے بلانے ہیں جدنا محبت دا رشتہ ہوئے تے جے بندہ محبت والے نو بلاندہ ہے تے رب بھی محبت والے نو پیا بلاندہ ہے جدنا پیار نہ ہوئے رب نو بلاندہ بھی نہیں نا ادھا یہ مطلب نہیں کہ رب نو سب بندے نہ پیار نے گناہگار تے سارے ہی نے انبیاء تو علاوہ گناہگار تے سارے ہی نے پر رب نو کنے پیارے جنہوں نو رب نے دعوت دے کے اپنے گھر بلائے کہ آکھے وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ آؤ میں تو انہوں اذن دے رہا حکم دے رہا آؤ میرے گھر دا طواف کرو یہ جو ہو سکتا ہے کہ بندہ کسے نو دعوت تے بلاوے تے او آجے تے بندہ ملے ہی نا بھائی کوئی خود بخود آجے تے مرضی یہ ملی ہے کہ نہ ملی ہے پر جنہوں دعوت دے کے بلایا ہوئے سبحان اللہ گھر جا کے بولیو جنہوں دعوت دے کے گھر بلایا ہوئے رب دی غیرت دے خلاف ہے کہ رب انہوں بخش کے نہ بھیجے یہ رب دی غیرت دے خلاف ہے حضرت شیخ شبلی فرماتے نے میں 17 سال حج کیتا آپ فرماتے نے 17 سال میرے نال ایک نوجوان حج کردہ سی میں جدو کعبے جانا انہیں بھی حج کرنا آیا ہونا وہ جدو کعبے دا طواف کرے نا تو وہ آکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک آپ فرمانو جدو لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک تو نہیں حاضر تو نہیں حاضر آپ فرماتے نے میں 17 سال ویخ دریا وہ ہر سال حج کرنا وے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک آپ فرماتے نے جو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سن ہے کہ نہیں انہیں آکھا جی میں نے سنیا جاندہ ہے آکھا تو ڈورا تے نہیں بولا تے نہیں کہنے لگا نہیں فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تے ہر سال آ جانا ہے تینوں سمجھ نہیں ہوندی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا رب تینوں نہیں چاہتا تو کیوں ہونا ہے وہ نوجوان رو کے کعبے وال ویکھ کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں
کوئی وہ دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ کھیا اچانک آسمان سے کاغذ دا ٹکڑا زمین تے گریا فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا اوتے اوتے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کولوں دور نہ کر کتے میں اپنے بندے نہ لوڈ پیا کرنا ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے نے ساریاں دا حج دے صدقے قبول کردہ رہا 17 سال میں 17 سال حج سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردہ رہا اللہ نو اپنا گھر او یار منو تو انو اپنا گھر نہ پیارا ہے تے رب نو اپنا گھر کہ نہ کو پیارا ہوئے گا یاد ہے جدو ابرہا نے اس بیت اللہ نو گرامان دا ارادہ کیتا کیوں وہ جڑے شہر چے جاندہ ہے لوگوں دا استقبال کر دینے کہ فاتح عالم آگئے یمن چٹوریا دنیا فتح کرن پر جدو مکے آیا نا تو کسے انہوں پوچھے ہی نہیں وہ دی والے وکھے کسے نے انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں اتنی بڑی میری فوج ہے میں انہا دا شہر فتح کرن آیا لوگ میرے کو ڈر دینے نہ میرا استقبال کرن آئے نے نہ انہا منوں پوچھے ہے وہ دے علماء نے دسیا کہ اصل اس سے مکہ دے اندر ایک کعبہ ہے ایک کعبے دی اتنی تعظیم کر دینے کہ وہ دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں تے تینوں کی پوچھن انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دے ماں جدی وجہ تو انہا میری تعظیم نے کی تھی انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا تے حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے اے اونٹ نے انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چلے لے نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرہ دے قریب آئے آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ابرہ کہن لگا منو تینج لگدا سی تو میرے کل کعبے دی سفارش لگی آیا ہے کہ میں کعبہ نہ گراواں پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دائے آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے گھر جانے تے گھر والا جانے آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے ابابیلہ نے آ کے رب دے گھر دیاں حفاظت کی دیاں نوجوانوں مینوں تو انہوں اپنا گھر بڑا پیارا لگ دائے اللہ نو اپنا گھر نہ پیارا لگ دائے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین انسان جدو کعبے والے بیخ دے اللہ نو ایڈا پیارا لگ دے رب دے گناہاں دی معافی دے دیندا ہے حاجی جدو گھر چلی باہوں سے پہن کے ٹر دینے احرام بن کے ٹر دینے نوجوانوں انس لیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پے دینے نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے انس لیا لباس پہن کے ٹر پہ دینے امیر دا بھی ہوئی لباس ہے غریب دا بھی ہوئی لباس ہے کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پہ دینے جی میں مردے نو قبرستان لے کے جایا جاندہ ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندہ ہے او مردہ حالت دی اندر ٹر پیدا ہے انسان بھی کفن دی طرح دو چادراں لپیڑ کے کعبے والا جاندہ ہے جدو حج بیت اللہ دی سعادت حاصل کر دے پھر اتھے جا کے پتھراں تے بہ کے رون دے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندے ربا 4000 سال پہلے کتھے تیرے ابراہیم نے دعاواں مانگیاں میں اتھے دعاواں منگنے آیا کتھے بی بی
مہاجرہ نے دوڑاں لگائیاں میں اتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے گندر ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے پخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعا کر دائے ادھر اللہ فرماتا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤ انہوں پتہ ہے دا رب میں آؤ انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤ اللہ فرماتا ہے رو رو کے دعا پہ کر دینے اللہ فرماتا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بھوبی آ جائے نانو خالی بھیج دے ماں اللہ فرماتا ہے فرشتے گواہ ہو جاؤ او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کر دے نہیں یا اللہ بس اے نہیں ثواب ہے اللہ فرماتا نا حاجی نو تے معافی دے دیتی ہے انہوں جیڑا حاجی دی زیارت کرنا بے گا جدے لی حاجی دعا کر دے بے گا میں انہوں ہی معاف کر دے صرف اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے رب بار بار بلائے بار بار بلائے بلکہ میں تے کریا کرنا ایک واری محبوب بلاوے اسی سرنوں پیر بنائے ایک باری ہاتھ چکے دعا کرو ایک باری محبوب بلاوے اسی سرنوں پیر بنائے اسی سرنوں پیر بنائے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے کدے نہ یار دار عشقوا کریے پاویں سیک دیاں مر جائے آزم یاری نہ لائے یہ لائے توڑ نبھائے ایک باری محبوب بلاوے تے اسی سرنوں پیر بنائیے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں توپاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختان دے سائے تھلے چلے گئے دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چو گھسے ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کام سی میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں دیکھے کہ معذور بندہ معذور لتا تو معذور ہے وہ اپنے لتا نو گسیٹ دا ہویا اپنے ہتھاں دے نال چلدا نا اپنی لتا نو گسیٹ دا جا رہی ہے حضرت مالک بن دینار فرماتے نے میں حیران ہویا اتنی گرمی گرم زمین پتھر آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو کہنے لگا میں حج کرن جا رہا ہوں پیدل حج کرنا
حضرت مالک بن دینار فرماتے نے میں انہوں پوچھا کدوں دا ٹورے ہیں؟ کہنے لگا 10 سال ہو گئے 10 سال ہو گئے ٹورے. حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتاب بچ پڑھے ہیں کہ جدو پیدل حج کرن ٹورے ایک قدم اٹھان دے سن تے 2 نفل پڑھ دے سن. ہر قدم تے 2 نفل پڑھ دے سن. اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے. 20 سال وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے نے میں گھروں نکلے ہوں کعبے جا رہے ہیں. مالک بن دینار فرماتے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا میں تیرے واسطے کسی سواری دا انتظام کرنا تھوڑی دیر آرام کر عصر دی نماز پڑھیں گا ٹھنڈا ویلا ہوئے گا تو پھر سفر شروع کریں کو پانی شانی پی لے. کہنے لگا نہیں میں سائیاں دی زیارت لے چلے ہوں سفر بڑا دوراڈا ہے تے کدھر حاج دے دن نہ نکل جانا اس واسطے میں رکدا نہیں میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا کدھر حاج دے دن نہ گزر جاون میں حاج تک کعبے پہنچنا ہے. مالک بن دینار فرماتے نے ٹھہر جا پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں کچھ سامان تینوں دیواں. آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نہ میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کل میں قرآن مجید حفظ کیتے ہوئے الحمدللہ آپ تشریف لے کے آئے میں اپنوں خوش آمدید کہنا. آپ فرماتے نے منو آکھیا میں تیرے لیے اونٹنی دا انتظام کرا تے پیدل حج کر جا رہے تے اونٹنی تے چلا جا. آپ فرماتے نے انہیں تکھی نگاہ نہ ترچھی نگاہ نہ غصے دی نگاہ نہ میرے بل بکھیا تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیانہ بندہ سمجھیا سی. آپ فرمان لگے تے ایدے وچ کام عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا. کہنے لگا تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھے. تو کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن نے جو فرمایا ہے وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالٌ وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. وہ جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرنا ہوں گے تو میں تو وہ ثواب لینا آیا تو میں نے سواریاں دا مشورہ دے رہے ہیں. آپ فرمان لگے اینا کہہ کے تو ٹور پیا وہ اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا. فرماتے نے قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی. فرماتے نے جدو میں حج کیتا طواف کعبہ کیتا حج کرنے واسطے جدو ٹورے میدان مینا دے اندر گئے مزدلفہ چ قیام رات کیتا جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرماتے نے جدو میں مڑیا نا حج کر کے تو اتھے بڑے لوگ جمع میں پوچھا کہ اتھے کی ہویا وہ کہنے لگے لوگ کہ حضور اتھے کوئی حاجی ہے کوئی مزور نوجوان ہے انج رو رو کے دعاواں پہ کردہ نا کہ او دی دعاواں نا انج لگ دا کلیجے پھٹ جانے نے تو حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے نالے دعا سن لے تے نالے دی دعا چی شامل لے. فرماتے نے میں قریب گیا تے بے کیا تے اوہی نوجوان پہ دعا کرے. آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل ہی آیا ہوں. کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آگیا ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آگیا. عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا نہ مینا دی اندر قیام بھی کرے آیا مزدلفہ جرات بھی گزار آیا عرفات دی اندر قیام بھی کر لیا ہے. یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا تے رو کے کہنے لگا ربا ہن حاجی قربانی کرن جا رہے ہیں. کہنے لگا یا اللہ میرے کل قربانی جو گا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا. حضرت مالک بن دینار فرما دینے انہیں نایا کہ چیخ ماری ادھی روح پرواز کر گئی ہاتھ پہ گئے بھی تو آواز آئی جڑے گھر بیکھنے ہوتے نے وہ گھر بیکھ کے چلے نے جڑے گھر والا بیکھنے ہوتے نے اسی واپس نہیں جان جڑے بیت اللہ بیکھنے ہوتے نے جڑے بیت اللہ ویکھن ہوندے نے تے بیٹھ کے جا رہے
پر جڑے اللہ ویکھن آؤندے نا رب انہاں نوں واپس جان نہیں دیندہ میں جب پڑھیا کرنا جیڑے محرم راز حقیقتاں دے جیڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او بول دے نہیں جنہاں نہیں ویکھیا او کرن گلاں آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے ایک قدم اٹھان دے سن تے 3 دن دا سفر ہو جاندہ سی جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے آج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کی تھے تسی سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے میرے والے بیکھو بھائی توجہ ادھر رکھو 450 کلومیٹر سفر ہے پیدل حج مدینے تو مکے 25 حج کی تھے لوگاں نو سواریاں دے کے نا تے اتے سامان لد کے تے فرماتے نے جاؤ حج کر کے آؤ تو سب ویکھیا نا لوگ محفلہ چو عمرے دا ٹکٹ رکھ دیں عمرے دا پیکج دیں دیں یہ جڑی عمرے تے حج دی پیکج دی روایت ہے نا یہ بھی علی دے پتران شروع کی تھی ہے لوگ عمرے دے ٹکٹ دیں دیں ہون ٹکٹا نے تے ادو اونٹنیاں سن اونٹ دیں دیں اونٹنیاں دیں دیں نال سامان دیں دیں پیسے دیں دیں جاؤ حج کر کے آؤ لوگ حج کرن ٹور پہن دیں تے آپ احرام بند کے تے دو میں ویر پیدل ٹور پہن دیں حاجی جدو ویکھ دیں کہ مرشد پیدل تے اسی سواریاں تے حاجی سواریاں تو اتر کیوں بھی پیدل نال ٹور دیں امام حسن فرما دیں تسی سواریاں تے جاؤ حاجی کہندے نے تسی پیدل تے اسی سواریاں تے کیویں تے امام حسن فرما دے سن کہ میں اپنے آپ تے پیدل حج کرنا آپ ہی فرض کیتا ہے کسی ایک دن پوچھا حضور راز دی گل دسو راز کی ہے فرمایا رب نے فرمایا علا کل دامری یاتین من کل فج عمیق رب نے پیدل حج کرنے والے دی شان قرآن چ بیان کی تھی ہے آپ نے ارشاد فرمایا میں پیدل حج اس واسطے کرنا جے قیامت نو رب نے پوچھ لیا کہ تو میرے گھر پیدل نہیں سائیں آ سکتا تو میں کی جواب دے ہوں گا تو پیدل حج کریں جاتے سن میں یہ موضوع اس واسطے بھی بیان کر رہے ہیں کہ ساڑھی اجتماع دے اندر یا سامعین دے اندر جنہوں نے اللہ نے توفیق دیتی ہے صحت بھی ہے طاقت بھی ہے مال بھی اللہ نے دیتا ہے انہوں تے حج و فرض بھی ہو گئے تے اگر تسا ارادہ نہیں کیتا تے ارادہ کر لو کہ میں ہن حج بیت اللہ دی سعادت حاصل کرنی ہے جوانی چی کر لو بڑے پہ بھی جو کرنا ٹھیک ہے مگر جنہ جنہ انسان بڑے پہ دی طرف جاندہ ہے پھر وہ مشقت والا حج ذرا مشکل ہو جاندہ ہے کوشش کرو کہ جوانی چی حج بیت اللہ دی سعادت حاصل کرو دنیا دے سارے نظام تو ہاڑے تو پہلے بھی چل دے سن تو ہاڑے بعد بھی چل دے ہی رہنے نے انسان سمجھدا اور میں نہ ہویا تے کی بننا ہے بھائی تیرے پہلے بھی چل دے سن تے بعد بھی چل دے رہنے نے حج بیت اللہ دی سعادت واسطے جاؤ جنہ جنہ نو اللہ نے توفیق عطا کی تھی ارادہ بھی کرو تے دعا بھی کرو سارے تسی میرے واسطے میں توہاڑے واسطے اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت ہر سال اور بار بار عطا فرمائے گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی فرمایا جڑا حج کرے پر مینوں ملن مدینے نہ آوے
فرمایا او محمد نال بے وفائی کر کے چلے آئے او بے وفا محمد دا جڑا حج تے کعبے کرے مینوں مدینے ملن آوے بھائی کملی والے دا گھر اج بھی کعبے جاؤ نا اللہ توفیق دے تے صفا مروہ والے دروازے جو نکلو تے او سامنے مکان نظر آندا ہے جتھے کملی والے دی ولادت ہوئی یعنی کعبے دا بالکل گوانڈ ظاہری بات ہے کہ او لوگ نبی پاک دا گھر سامنے ویکھ دے سن کعبے دے سامنے نظر آندا سی ادا مطلب ہے کملی والے کعبے دے کول رہے گوانڈ رہے 53 سال میرے نبی نے مکے گزارے آخری 10 سال حضور نے مدینے گزارے مدینہ کعبے تو 450 کلومیٹر 300 میل دور ہے بھائی محبوبہ نو دور تے نہیں نہ کری دا پر 53 سال کول رکھے آخری 10 سال آکھیا سونیا ہن او مدینے جا کے ڈیرے لا خیال تے آؤں دا نا کہ یار اتھے رب دا گھر سی تے اور سامنے تے نبی پاک دا گھر سی حضور اتھے ہی رہندے اے مدینے کیوں بھیجیا فرما کملی والے جے تیرا گھر بھی میرے گھر دے قریب رہا نا تے میرے گھر دا حج تے کرن لوگا آنا ہی آنا ہے پر حج کر کے آکھن گے چلو رب کو لائیں او جاندے جاندے نبی پاک دا گھر اتھے حضور نو بھی مل جائیے فرمایا نہیں سونے تو ذرا دور ڈیرا لا میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جاندا ہے کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاندہ ہے حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے پھر دل کردہ ہون میں مدینے والے دی بارگاہ جاواں تے سرکار دا شکریہ ادا کر کے آواں سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں پھر مدینے وال حاجی ٹور پیندے نے گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازہ مسجد نبی چ ادا کر دے جڑا مسجد نبی وچ 40 نمازہ ادا کر لے رسول کریم علیہ السلام نے عدت شفاعت اپنی واجب کر دیتی بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے میرے مدینے دی مشکلات نو قبول کرے فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کرانگا وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا کولین دے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے جتھے میرے آقا دے بچپن دیاں یادان جتھے دادکیاں دیاں یادان جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا ادھی رات ویلے کملی والے مکے جو نکلن لگے ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والا بیٹھے آؤ سرکار دیاں کجی اتھرو آ گئی رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے تیرا چھڑ کے میں نو جا منو دل نہیں ہو کر داؤ پر کی کروں تیرے باسی میں نو بسن نہیں دے دے اس ویلے میرے نبی نے رو کے آسمان والے بیٹھے آؤ عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں وَأَخْرِجْنِي مُخْرَجَ صِدْقِيوں وَجَعَلْ لِي مِن لَدُنْكَ سُلْطَانًا نَصِيرًا میرے نبی نے کعبے بلبے کے عرض کی تھی کعبے والے آؤ میں او شہر چھڑ کے چلے آؤں جدے نل میں نو پیارے میں نو اتھے لے جا جدے نل تینوں شہر لا جا جدے نال تینوں پیار ہے پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا میرے نبی اس مدینے آئے اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤں گے فرمایا جی میں سپ اپنی بیل والا ہوں نا اپنی کھوڑ والا ہوں فرمایا لوگ این جو میرے مدینے وال کھچے چلے آمن گے نبی پاک مدینے دے قریب ہونا جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو آپ نے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دہلوی نے لکھیا کہ حضرت امام مالک فرماتے نے مدینہ طیبہ دی ہواواں چ اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑے تے دوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے میرے نبی نے فرمایا اے مدینے دی دوڑ فرمایا غبار المدینہ فیہ شفا فرمایا رب نے مدینے دی توڑ چ بھی شفا رکھی ہے
او مدینہ دی مٹی جیڑا میرے نبی نو پیارے اس توڑ نال میرے نبی نو پیارے نوجوانوں ہر ایمان والے دی یہ دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی والیا سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا اکھیاں بند کر لو تو دو میں ہاتھ انج کر کے انج بلند اس طرح جدہ دل کردہ میں حضور نو دکھڑے سنا لما مدینہ دی درخواست ایک باری پیش تے کر حضور نو وکھی حضور ایڈے لاج پال لیں درخواست تو کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دیں دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھئے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اچھی بول کے آنکھوں جے آنکھوں مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ یہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ یہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ لوگ کہندے نے ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کردا ہن تسی پڑھو تے میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں
نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آکھو تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے کہ آنکھوں تے مدینے میں آواں یا رسول اللہ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرا دا تصور کر کے آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ اللہ ساڑھے بختان دا ستارہ بلند کرے سانو بار بار سانو ساڑھے والدین اولادا نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری بہجے بیت اللہ دی زیادت عمرہ دی اساتہ تے حضور در اقدس دی حاضری نصیب فرمائے آمین و آخر دعویہ ان الحمدللہ رب